السلام علیکم جی، میں پنجابی منڈے والا، امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے میں تہانوں اج پنیری وکھان لے کے آیا۔ صبح صبح the time ہے، سورج نکل آیا سی، اج بارش پئی سی۔ تے ایویں دی پنیری ایہہ پورے علاقے چ مینوں وکھا دیو کتے تے میں تہانوں من جاواں گا، ٹھیک ہے۔ ایہہ چیک کرو، پنیری چیک کرو، پنیری دا بوٹا چیک کرو، پنیری دی رنگت چیک کرو، پنیری دی لوائی چیک کرو تسیں۔ ایہہ ویکھو، سناؤ، چیک کرو۔ ایدھر عوام کہندی ہے کہ ایہہ ریتلے علاقے اتھے پنیریاں نہیں ہوندیاں ہیگیاں۔ تے ایہہ چیک کرو تسیں، ماشاءاللہ پنیری چیک کر کے تسیں دسنا، کمنٹ چ لازمی دسنا ہے کہ کیویں دی ہے۔ تہانوں بعد چ ایہدے بارے چ رائے دینا، ٹھیک ہے۔ السلام علیکم جی، میں پنجابی منڈے والا، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time ہے تے نماز سبق پڑھ کے آ گئے آں جی پنیری ول۔ پنیری بارش پئی سی تے صبح صبح میں کہیا پنیری تہانوں ویو کرا دئیے۔ تے ماشاءاللہ پنیری چیک کرو۔ ایہہ پنیری ایویں دی ایس علاقے چ، چوی چک دے علاقے چ کتے مینوں وکھا دیو تے تہانوں میں من جاواں گا، ٹھیک ہے۔ پنیری دے میں صبح صبح تہانوں ویو چیک کرا دئیے، نالے دسیے، تہانوں معلومات دئیے۔ بھائی جان، سارے لوکی پچھدے سن، اسیں کیہنوں کیہنوں جواب دئیے۔ میں ہن کہیا اک ویڈیو بنائیے پراپر تے اوہدے وچ تہانوں جواب دئیے کہ کیویں ایویں دی پنیری ہوئی ہے۔ تے پہلوں تے میرا پتر سب نالوں پہلوں ایس پیلی نوں واہیا، چنگی طرح واہ کے فیر چھڈیا۔ فیر اس توں بعد چ پانی چھڈ کے تے ایہہ چ کدو ماریا۔ کدو جیہڑا 10 دن جیہڑا نا وجھا رہیا، 10، 12 دن۔ تے ایہہ جیہڑا سوانق ہے نا، ایہہ توں چھوٹا چھوٹا جیہڑا سوانق ہے، چگ پیا سی، ٹھیک ہے۔ فیر بھائی جی اس توں بعد ایہنوں واہ کے تے ریزر کرایا، ریزر کرا کے تے اس توں بعد جی ایہنوں فیر واہیا چنگی طرح سکا کے، تے سکا کے واہ کے تے فیر ایہدے چ بھائی وٹاں پائیاں نیں، وٹاں پا کے ایہدے چ فیر بعد چ پنیری بیجی ہے۔ کوئی ایہدے چ وچ ڈی اے پی نہیں پائی پہلوں، کوئی شے نہیں پائی، نہ کوئی کھاد پائی ہے، نہ کوئی شے پائی ہے۔ تے پہلوں پنیری بیج دتی سی۔ تے ایہہ ہن جیہڑی ہے 5، 6 دن ہو گئے نیں، کھاد پائی ہے اسیں ڈی اے پی تے یوریا رلا کے۔ تے اسیں کہیا کہ چلو ایہہ پائیے تھوڑی جیہی، تے لوکی ایہہ نہ کہن کہ کھاد اکا ہی نہیں پائی ہیگی۔ بھائی جان، ایہہ چ کھاد اکا ہی نہیں پائی ہیگی، واقعی نہیں پائی ہیگی کھاد۔ تے باقی جیہڑا ہے پنیری دا تسیں ویو چیک کرو، آہ جیہڑی پنیری 1509 ایہہ چھالاں ماردی آندی، چیک کرو۔ تے ایویں دی پنیری پورے علاقے چ سانوں وکھا دینا تے میں من جاواں گا، ٹھیک ہے۔ باقی دوسری گل ایہہ وے کہ اسیں اک ہور تجربہ کیتا، میں تہانوں اوہ وی وکھانا۔ ایہہ جیہڑی پنیری ہے نا، ایہہ اسیں بیجی اے بنا کدو توں، بنا پیلی واہی توں، سارا کجھ کرن توں بغیر۔ ایہہ صرف پیلی اسیں ریزر کرائی سی تے صرف وٹ پا کے تے پنیری وچ بیج دتی اے۔ تے ایہہ وی ماشاءاللہ چنگی اے، پر ایہہ پنیری اوس پنیری نالوں ماڑی اے۔ ایہدے چ تے اوہدے چ بڑا فرق اے۔ ایہہ پنیری اوتوں سار ماردی اے تے اس توں بعد وچ گھاہ وی ہو گیا ایہدے چ، تے ہے وی پنیری پیلی اے۔ ایہہ تے بارش دی وجہ توں ایہنوں کھاد پائی اے تے فیر جا کے جیہڑی نا ہری ہوئی اے۔ کھاد، زنک، یوریا تے ڈی اے پی پا کے نا ایہنوں ہلا کے پائی اے، فیر ہری ہوئی اے۔ ایہہ پنیری جیہڑی نا کدی زندگی چ اوہدے نال نہیں رل سکدی، جیویں دا اسیں کم اوہدے چ کیتا، ٹھیک اے۔ تے واقعی صحیح گل اے، بڑی عوام پچھدی سی سانوں کہ کی پا دتا جے پنیریاں نوں، کی پا دتا جے، کیویں ساڈی اینیاں چنگیاں ہو گئیاں پنیریاں۔ لوکاں نے بیجیاں، کئی ہوئیاں تے کئی نہیں ہوئیاں، کوئی سڑ گئیاں نیں، ٹھیک اے۔ ایہہ جیہڑی اے نا اینج ای وٹ سی بھائی جان، ایتھے واہ کے نا واہی وی کوئی نہیں جگہ ہیگی، بس ایہدے چ اکلی وٹ پائی اے تے پانی لا کے تے پنیری بیج دتی اے۔ فیر وی ماشاءاللہ چیک کرو ایویں دی ہو گئی اے۔ ایہہ 18، 17 پنیری اے، 18، 17 اے مونجی اے۔ 17، 18 اے مونجی اے، ویکھ لو۔ تے فیر وی اینی ڈاڈھی ہو گئی اے۔ تے عوام پتہ نہیں کی کردی، ایہدے نال پنیریاں ہوندیاں نہیں ہیگیاں۔ اوہ پنیری بھلا کی کردے نیں، بیجدے نیں، بیج کے اتے روڑی سٹ دیندے نیں، کوئی توری سٹ دیندے نیں۔ اوہ پنیری دا اونج ستیاناس ہو جاندا۔ روڑی وی سار ماردی اے، اوہ وی گرم ہوندی اے، تے توری جیہڑی اوہ وی گرم ہوندی اے، اوہ وی سار ماردی اے، تے پنیری جیہڑی اے نا فیر بعد چ سڑ جاندی اے، تے فیر عوام پٹدی، کہندی کہ ساڈی پنیری کوئی نہیں ہوئی۔ میں آکھیا کہ ساریاں نوں اکو واری دس دیاں کہ بھائی ایویں پنیری بیجو گے تے تہاڈی ہووے گی، ٹھیک اے۔ باقی کرنی اللہ نے ہوندی اے، ٹھیک اے۔ اپنی تے بندہ جند جان لا دیندا اے اک واری۔ چنگے، مطلب کہ پیلی واہ کے سارا کجھ چنگا کر کے بیجو گے تے چنگی شے ہو جائے گی، تے جے نہ چنگا کر کے بیجو گے تے ماڑی شے ہو جائے گی۔ تے میں ایس کر کے کہیا، میں پراپر اک تہانوں ولاگ بنا کے تہانوں دساں نا، تہانوں ڈیٹیل دواں، تسیں اگوں جیہڑا نا خطا نہ کھاوو، ٹھیک اے۔ ایہہ ویکھو ہن، ایہہ 1509 پنیری اے جیہڑی اے، اوہ پراں نال اوہ 1847 اے، اوہ جیہڑی دوسری تیسری کیاری اوہ وی 1847 دی اے، اوہ اینڈ تے سپر لاں گے، ٹھیک اے۔ اسیں پرچیاں لائیاں ہوئیاں سن، اوہ ویکھو، تے اوہ تے ناں لکھ کے لائے ہوئے سن۔ اسیں کہیا کہ جے بعد چ جے یاد ای بھل جاوے نا کیاریاں، تے چلو پتہ تے ہووے نا پرچیاں تے کہ لکھیا اے کہ ایہہ پنیری اوہ والی اے، ٹھیک اے۔ تے باقی میں فیر تہانوں نال ڈیٹیل دے دیاں، ولاگ پراپر بنا کے تہانوں نال دساں۔ سورج ویکھ لو نکل آیا سی۔ ایس کل پٹھے بیجے سن تے ایہدے چ نا بارش پے کے تے نپے گئے نیں۔ ہن ویکھو ہوندے آ کہ نہیں۔ تے باقی جیہڑا ایہہ ویکھو ہن، ایہہ 1509 اے تے ایہہ ویکھو۔ باقی ایہہ اوہدے تھلے پنیری اے، ایس علاقے چ مینوں وکھا دیو تے میں من جاواں گا۔ جیویں جیویں میں تہانوں طریقہ کار دسیا، اوویں بیجو گے تے انشاءاللہ ایویں دی پنیری ہوئے گی، ٹھیک اے۔ ایہہ وی 1509 دی کیاری اے، ویکھو، ایہہ وی ڈاڈھی اے چنگی۔ تے پنیری دا بی ہمیشہ سنگنا کھلارو، اوہ چ ورلا کھلاریا، اوہ تہانوں نظر آن ڈیا، ایہہ سنگنا کھلاریا، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑی اے نا، اینی کو جگہ جیہڑی نا، ایہہ تے 1.5 کلو بی پیا جے، ایہہ جے 515 سپر۔ باقی ویکھ لو ماشاءاللہ، پنیری چیک کر لو، ٹھیک اے۔ تے امید کرنا کہ ولاگ اج دا چنگا لگا ہوئے گا۔ چنگا لگا تے میرے چینل نوں، پنجابی منڈے والے نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ دعاواں یاد رکھیو تے اگلے آؤن والے ولاگ دا انتظار کرنا، کیونکہ چنگیاں چنگیاں شیواں تہانوں دسدا رہواں کراں گا۔ تے انشاءاللہ ملدے آں اگلے ولاگ چ۔ اودوں تک میرے چینل نوں، پنجابی منڈے والے نوں سبسکرائب کرنا نہیں بھلیو۔ دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ، اللہ نگہبان۔